عرب دا ایک قبیلہ بنو حزیل نام دا ایک قبیلہ سی انہاں دا ایک بندہ او دیاں حرکتاں اچھیاں نہیں سن پریشان کردہ سی لوگاں نو قبیلے والیاں نے اپنے اس بندے نو اپنے قبیلے وچوں باہر کر دیتا اور اعلان کر دیتا ساڈا اس بندے نال کوئی تعلق نہیں اے نوجوان چلدا چلدا بطحا دے علاقے دے اندر چلا گیا تے اوتھے ایک گھر دے اندر رات نو داخل ہویا اجنبی بن کے اس گھر دا ایک فرد جا گیا انہیں تلوار نال وار کیتا چور سمجھ کے انہیں وار کیتا اے بندہ قتل ہو گیا جدوں بندہ ماریا گیا نا بنو حزیل قبیلے نو خبر ملی فلاں جگہ تے فلاں گھر دے بندے نے ساڈے اس نوجوان نو قتل کر دیتا ہے اللہ اکبر تے کچھ بندے ہوندے نے بڑے لالچی انہاں نے کہا ساڈے والوں تے نکما ہی سی مار گیا چنگا ہویا جو کیوں نہ اس بندے دے بدلے اے دے قتل دے بدلے کچھ مال ہی حاصل کر لیا جائے اے دے حج دا موقع آ گیا انہاں نے اس بندے نو بطحا دے علاقے دے رہن والے جوان نو پکڑ لیا حضرت عمر رضی اللہ تندی عدالت دے اندر لے کے آگے کہنے لگے جناب عمر اس بندے نے ساڑھے نوجوان بندے نو قتل کیتا ہے ساڑھے قبیلے دے نوجوان نو قتل کیتا ہے یا تے سانو قصاص لے کے دیتا جائے اللہ اکبر بدلے اندر انہوں مارن دی اجازت دیتی جائے یا دے بدلے دے اندر سانو کچھ مال دے دیتا جائے اللہ اکبر اے نوجوان جڑا ہے نا انہیں دسیا جناب عمر میں جان بجھ کے بندے نو نہیں ماریا اے رات دی طریقی اچھ ساڑھے گھر داخل ہویا میں نو کی پتا بھی بندہ کی کرنا آیا میں تے اپنی عزت مال دی حفاظت واسطے بندے تے وار کیتا او ماری گیا دوسری گالے وے میں نو پتا لگے آئے اینا لوگاں تے اپنے قبیلے چوئی ہوندہ تعلق ختم کر دیتا سی ایک کیویں وارث بن سکتے نے اس بندے دے ایک کیویں جناب اس بندے دے بدلے دے اندر میرے کو بدلہ لے سکتے نے جناب عمر فرماندے نے لوگوں انجیے تسی نکال دیتا سی اپنے قبیلے تو اینا جھوٹ بولیا نہیں اسی تے نہیں سی نکالیا تے جناب عمر فرماندے نے انج کرو پھر تواڈے وچوں تقریباً 50 بندے مینوں اللہ دی قسم دین مینوں رب دی تے پھر میں بندہ تواڈے حوالے کر دینا وا انہاں لوگاں نے قسماں دینیاں شروع کر دتیاں 50 لوگاں نے قسم اٹھا دیتی جھوٹی اس بندے کولو جناب بدلہ لین واسطے ادھے ذریعے کچھ حاصل کرنا واسطے تے جناب عمر نے جدوں ویکھیا انہاں قسم اٹھا دیتی ہے تے حضرت عمر نے پھر بھی یہ اجازت نہیں دیتی کہ تسی جناب انہاں مال دے بدلے لے جاؤ آپ نے مقتول دے بھرا نو بلایا بھئی تیرا بھرا مریا ہے جی میرا بھرا مریا ہے فرمایا اس نو لے جا اے تیرے ذمے میں تو دے کولو کم لیندا رہے اے دے ذریعے کمائیاں کردا رہے یا پھر انہوں بھرا دے بدلے چ قتل کر دے انہوں نال ٹور دیتا قاتل نو حضرات محترم اللہ دی نصرت تن میں کہا جے کیویں نازل ہوئی اے بندے چل پینے اتھوں رستے دی اندر بارش آئی موسلادھار بارش آئی اے سارے بندے ایک غار وچ داخل ہوئے بارش تے اتنا طوفان آیا او غار ہی گر گئی انہاں ساریاں تے انہاں نے جھوٹی قسم چکی سی لالچ دی اندر آ کے تے حضرت عمر نے فیصلہ کر دیتا انصاف تے مبنی تے اللہ دی مدد ویکھو آئی انہاں تے غار ساری گر گئی اے سارے بندے ہلاک ہو گئے صرف 2 بندے باقی بچے جڑا بھرا مریا سی جڑا مقتول دا بھرا سی او بچیا یا ایک قاتل بچیا جڑا قصور کوئی نہیں سی اے 2 بندے بچے پچھوں ایک پتھر ہو ٹوٹیا او گریا تے مقتول جناب مقتول دے بھرا دی جناب لت تے لگیا اے دی لت بھی ٹوٹ گئی 1 سال دے بعد اے بندہ بھی مر گیا مگر وہ جڑا قاتل ہے انہوں کچھ بھی نہ ہو سکیا کیونکہ وہ معاملے اپنے اندر سچا سی اے سارے جھوٹ بول دے پیسن جناب عمر نے فیصلہ کیتا ہے کہ اللہ نے مدد کیتی ہے دنیا دے سامنے آپ ہی انصاف یہاں ہو گیا ہے اللہ اکبر جناب عمر رضی اللہ تندے فیصلے آپ بھی عدالت دے انج دے فیصلے سن